او تو کو تکبر ہی سکھے سی، او تو کو غرور ہی سکھے سی، او تو کو وڈائی سکھے سی، او تو کو بے حیائی بھی سکھے سی، حتیٰ کہ او تو کو بے پردگی بھی سکھے سی۔ کہنا ہی علم کو پڑھن واسطے آونیو، اے تو کو آجزی سکھے سی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں اندھے دلیلہ لینا، اور اندھے دلیلہ لینا۔ آج بھی تو سانچے دیا مختلف یونیورسٹیاں دیا شٹلہ میں دیا پیا ہوندے ہیں، مطلب وینا میں دیا پیا ہوندے ہیں، بسہ میں دیا پیا ہوندے ہیں، یا کالج یونیورسٹیاں دیا ساریاں بہنا ماما بیٹیاں جلے چوکے کھڑی ہوندے ہیں، حالت نیٹا کرو سر تے بوچھ ہونی کہیں نہیں ہوندہ، حالت غیر ہوندی ہے، یہ جلے کھلے کھلے جلے موبائل چاہتی کھڑی ہیں، پیو ماں کو اتنا پتہ کہیں نہیں کہ ان بڑے سارے موبائل نالو بیچاری کریں دی کیا ہو سی، بس باپ پیو کو چاہتی ہے میں ہائیو ایجوکیٹڈ بندی پہیاں، میرے ہاتھ ہے جتنا کج موبائل ہوئے اور میں کلاس اچ بہتے دنیا دے سامنے ہی دکھاونے جڑی تعلیم بے حیائی سکھاوے نساؤ تسیو تعلیم اگا کیا کروے سی کنا ہی مدرسے چ لنگھا سارے مدرسے دی طالبہ ہوئے اللہ اکبر سارے مدرسے دی بچی ساری بہن ساری بیٹی ہوئے جنن استاد دے کول آندی ہے استادوں کو سامنے بلہاتے کہیں پڑھیں گا استاد سے برا فرمیدن تو سنبھو کمرے دے اندر اور میں باسا مار ہوں تو اپنے ہاتھ تے دستان نہیں چاڑ پیرا وچ ساکس تے جرابیں پا اور اپنے منہ تے ایسا کپڑا دے کہ میں تیرے جسم کو نہ دیکھ سکاں حضور وجہ کیا ہے آپ نے فرمایا میں تے کو تعلیم اون علم دی پیا دینا جیڑا علم محمد دے سینے سبحان اللہ سبحان اللہ حضرت امام مالک سرکار دے کول ایک والد گرامی تشریف گھنتے آئے آپ نے فرمایا حضور اسا اپنی اولاد کو نہ علم دین پڑھاونا چاہنے آپ نے فرمایا کیا کتنی بیٹے ہیں انہاں کے دو آپ نے فرمایا ان کمرے دے اندر داخل کر دو اور جلے کمرے دے اندر داخل کی تو نے آپ نے دو سوٹیاں چاہ دیتیاں اور دو سوٹیاں چھوٹیاں چاہ دی تو نے آپ نے فرمایا انہاں بچیاں دے ہاتھ چ دیو جا انہاں کے انہاں بچیاں دے ہاتھ چ دیواں جی ہاں آپ نے فرمایا بھارا جیاں کپڑا نا ہی چار دیواری دے اوتے پہنچا اور جن دے وچ ویکھے دے وچ بہ کے میں ایڈو بہ ویسا میری بیٹے ایڈو بہ ویسا آپ نے فرمایا ہاتھ دے اندر سوٹیاں کیوں دیتی ہوئے آپ نے فرمایا ہاتھ چ سوٹیاں تو دیتی ہم انہاں کو اکھائے جلے میں مسئلہ انہاں کو سمجھیندا بیٹھا ہو سا اگر انہاں کو مسئلہ سمجھ نہ آوے میرے نال بولے سے نہ تاکہ غیر عورت کی آواز میرے کنہ چ نہ پہنچے جڑن اے ہاتھ دے وچ سوٹیاں دے سا سوٹی اتے سوٹی مرے سے انہاں دی آواز تو میرے کو پتہ چل وے سی مسئلہ سمجھ نہیں آیا مسئلہ ہی سمجھا رہے سا محمد دی شریعت دا پردہ ہی رہ گئے حالت کیا ہے پتہ چل گیا شریعت پردہ دے دیے جڑی تعلیم سکو بے پردی کی سکھاوے آج 16-14 پڑھی ہوئی دھی دے سر تے بوچھڑ نہ ہوئے بھالے سنگی ہو جائیں تعلیم کو جس جسم دے ہوتے کپڑا ہی نہ دے وے کہیں باپے اپنی زبانی جو آخری تائی جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر کو بھاراں دے ہن پتر خدا بخ جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر امانہ دے ہن پتر حافظ جمع جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر کھرلا دے ہن پتر قبلہ عالم نور محمد بہار بھی جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر قریجہ دے ہن پتر خواجہ غلام فرید جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر سواگیہ دے ہن پتر غلام حسن سواگ جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر جوتے دے ہن پتر فقیر محمد بھارت جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر آرائیاں دے ہن پتر شاہ محمد عنایت قادری بلے شادہ مرشد جم دائی جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر بلوچ پٹھانا دے ہن پتر شاہ محمد سلیمان توسوی جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر گیلانیاں دے ہن پتر مہر علی شاہ جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وے چاہن گھر بخاریاں دے ہن پتر جلال الدین اچوی بخاری جم دے ہن آج 16-14 دھی پڑھ چکی ہے سر تے بوچھن کہنی بھالاو یہ جو تعلیم کو جیڑی تعلیم سر تے بوچھن لبہا دے وے اقبال بیٹھا روندے جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آگ جڑی بندے کو بے پردگانی سکھیں دی تعلیم او ہوندی جڑی بندے کو تہذیب سکھیں دی تعلیم ادب سکھیں دی تعلیم موقوف دے دی تعلیم بندے دے اندر عجز اور انکساری پیدا کرے دی آج کوشش کرو اگر یہود و نصارہ دا مقابلہ کرنا چاہتے ہوئے تو یہودیاں دی وضع مکاؤ یہودیاں دی تعلیم نال اختلاف کرو یہودیاں دے نظام تعلیم نال اختلاف کرو آج بھی اگر یہ دھرتی ملک پاکستان دے ہوتے دین اسلام دا جھنڈا بلند کرنا چاہتے ہوئے آج محمد دے علم کو عروج دیوا آج میرے مصطفیٰ کریم دے علم دی تعلیم دا اعلیٰ معیار قائم کراؤ آج اگر چالی بھی تعلیم بڑے پسماندہ علاقے دے اندر بچے فاضل پھرن میں استاد جی اور ان کو 7 سلام پیش کرنا چاہنا مگر تاری خدمت چار کرنا چاہنا
پورے علاقے دے اندر 40 تواڈے منہ دے تے ہی نہیں پوندے اتھوں تا 400 نکلے اتھوں تا 4000 نکلے نا اتھوں جلے ایک پوری